خبرے کاہنوں چھڈی جاندے لوکی رشتے داراں نوں۔ رشتے دار قریبی چھڈ کے ملدے واقف کاراں نوں۔ قہر کرودھ دل چ رکھدے اپنے سکے بھائیاں لئی۔ غرضاں خاطر کرن سلاماں جھک جھک کے زرداراں نوں۔ نفسا نفسی پے گئی ایسی، ادب آداب وی بھل گئے نیں۔ ماں پیو نالوں ودھ سمجھدے کوٹھیاں بنگلے کاراں نوں۔ طمع خوری تے غرضاں لوڑاں ایسے لوڑھے پائے نیں۔ مطلب دی اس دنیا وچ یار وی چھڈ گئے یاراں نوں۔ مطلب دی اس دنیا دے وچ یار وی چھڈ گئے یاراں نوں۔ دیس پردیس ٹی وی 21 جرمنی تے تہاڈا ویر تہاڈی سیوا وچ کاشف تنویر۔ سجنو، اج ساڈے نال جڑی ہستی جنہاں دا کلام تہاڈی سیوا وچ رکھیا، اوہناں دا اک کمال ایہہ وی ہے کہ سوچ سمجھ دے سمندراں وچ وڑ کے اکھراں نوں چھاندے رہندے نیں۔ نال ہی اپنی سوچ دی تیجی اکھ نال ہتھاں دیاں انگلاں نوں ورت کے لیکاں نال کھیڈن والے کھڈاری، اوہناں لیکاں دیاں وڈیاں وڈیاں شاہکار سینریاں بنان دا وی ڈھنگ گُر جاندے نیں۔ اوہناں دھرتی دے ہر رنگ دی پرچول کیتی۔ دنیا دی خوبصورتی، بدصورتی، تلخ رویے تے رسماں رواجاں نوں اوہناں جس طرح تکیا، اوہناں نوں برداشت کیتا، اوہناں اپنی کتاب ترسن لوک بہاراں نوں وچ غزلاں، نظماں، شعراں دی صورت وچ لکھیا۔ سجنو، کتاب دے سرنامے توں اوہناں دے صدمے، اوہناں نال ہوئیاں گھٹناواں تے زیادتیاں، زمانے دیاں حسرتاں تے عیاشیاں، گزرے ہوئے ویلے دا تسیں وی اندازہ لا سکدے ہو۔ ہن میرا دل ہے کہ دیر نہ کیتی جاوے، اوہناں نوں تہاڈے روبرو کیتا جاوے۔ دیس پردیس ٹی وی 21 تے جناب محمد رمضان مرزا، جنہاں دا قلمی نام ایم آر مرزا جی ہے۔ تے چلدے ہاں اوہناں ول، سندے ہاں اوہناں دا کلام، اوہناں دی کتاب وچوں اور اوہناں دی زبانی۔ جناب مرزا صاحب، دیس پردیس ٹی وی 21 جرمنی تے تہانوں خوش آمدید اور ست بسم اللہ جی۔ اس چیز تے بڑا خوش ہاں کہ ایہہ جیہڑا جرمن دے وچ بیٹھ کے میرے دوست بھائی نیں، پنجابی نیں، کاشف صاحب نے دیس پردیس 21 ایہہ اپنا چینل بنایا تے پنجابی نوں فروغ دے رہے آ، پنجابی بھائیاں نال پیار کردے پئے آ، پنجابی بھائیاں دے جیہڑے شاعری سندے آ، گلاں باتاں سندے آ، بڑے اسیں جناب والا بڑا خوش ہونے آں کہ ساڈی پنجابی پوری دنیا تے سنی جا رہی ہے، پسند کیتا جا رہیا ہے۔ ایہہ جناب بڑی خوشی دی گل ہے تے ایہہ جناب ایہہ بہت وڈا کم کر رہے۔ ویکھو کتھے بیٹھ کے کڈا وڈا پنجابی واسطے کم کر رہے، پنجابی بولی واسطے کڈا کم کر رہے۔ ایہناں نوں میں بڑی داد دینا، میں ایہناں نوں سلام پیش کردا تے ایہناں دا بہت بہت شکریہ کہ ایہہ پنجابی نوں فروغ دے رہے آ تے بڑی خدمت کر رہے ادب دی۔ تے جناب کاشف صاحب دے، ایہناں دی خدمت وچ میں ایہہ تھوڑا جیہا کلام پیش کردا کہ پہلا تاں کلام ایہہ ہے کہ لوکاں دی اک مجبوری ہوندی ہے کہ جیہڑا دکھ بندہ دل دے وچ رکھدا ہے، اوہ کسے دے اگے شیئر نہیں کر سکدا۔ ایہہ شاعراں نے بہت گھٹ لکھیا۔ ایہہ میں اس چیز تے دھیان ماریا تے میں ایہہ چیز لکھی ہے، دھیاں دے مجبور ماپے۔ ایہہ دیکھو جی، مائے نی مینوں ویکھن آؤندے ہاری ساری۔ ایہہ غور نال سنن والی جی۔ مائے نی مینوں ویکھن آؤندے ہاری ساری، ایہہ نہیں میتھوں پُج ہوندی تیری کڑما چاری۔ بڈھیاں بندے بہہ جاندے میرے چار چفیرے، اکھاں ٹڈ ٹڈ ویہندے مینوں وانگ شکاری۔ مائے نی میتھوں غیراں اگے بہہ نہیں ہوندا۔ مائے نی میتھوں غیراں اگے بہہ نہیں ہوندا۔ کرن سوال اوہ ون سونے وارو واری۔ اک پاسے مجبور نیں ماپے دھیاں دے لئی، اک پاسے مجبور نیں ماپے دھیاں دے لئی، دوجے پاسے شرم حیا تے پردے داری۔ ویکھن لئی آ جاندے نیں ٹبراں دے ٹبر، کھا پی کے ٹر جاندے جیوں صدقہ جاری۔ دھی ویاہن توں پہلے ماڑا لٹیا جاندا، دھی ویاہن توں پہلے ماڑا لٹیا جاندا، داج دان تے خرچے اگے ہور وی بھاری۔ دھی ویاہن توں پہلے ماڑا لٹیا جاندا، داج دان تے خرچے اگے ہور وی بھاری۔ دھیاں دے نصیب اجے تک کسے نہیں ویکھے، دھیاں دے نصیب اجے تک کسے نہیں ویکھے۔ چڑیاں وانگر جاندیاں نیں ایہہ مار اڈاری۔ دھی ہوندی اے سب دی سانجھی کہن سیانے۔ مرزا کرے دعا ایہناں لئی عمراں ساری۔ اگے جی اک ہور رنگ اے۔ رنگ میں مختلف، اپنی کتاب چ ہر قسم دا رنگ لکھیا۔ بندے اتھروں پیتی جاندے، بندے اتھروں پیتی جاندے، ہونٹھ وی اپنے سیتی جاندے۔ بندے اتھروں پیتی جاندے، ہونٹھ وی اپنے سیتی جاندے، سر جھکا کے جرماں اگے سہندے چپ چپیتی جاندے۔ جو کرنا اے کردے نہیں، جو نہیں کرنا کیتی جاندے۔ حق حقوق دی گل نہیں کردے، اونج نمازاں نیتی جاندے۔ ہوراں خاطر جنت لبھدے، خبرے تاں مسیتی جاندے۔ آ سجنا ہن چھیتی آ جا، سمیں سہانے بیتی جاندے۔ شعر تیرے تے بم رے مرزا کردے فیتی فیتی جاندے۔ جے بندیا سکھ نال توں جینا، جین توں پہلے مرنا سکھ۔ جے بندیا سکھ نال توں جینا، جین توں پہلے مرنا سکھ۔ بڈھی تیری جو وی آکھے، چنگی مندی جرنا سکھ۔ کوتر سو مکر ایہناں دے، اک وی رائیگاں جاندا نہیں۔ توں وی گلیں باتیں سجنا، جھوٹ سمندر ترنا سکھ۔ اوہدے پچھلے جد کدی وی گھر تیرے وچ آؤندے نیں، ہانڈی روٹی آپ پکا کے اوہناں اگے دھرنا سکھ۔ رات براتے جے گھر آویں، سوہنیا کاہنوں ڈرنا ایں؟ ان ہونی دا قصہ گھڑ کے ٹھنڈے ہوکے بھرنا سکھ۔ گھوری پا کے ویکھیں جے کر، ڈر جاوے تے چنگا اے۔ چارے بنے وس نہ چلے، فیر توں آپے ڈرنا سکھ۔ وڈے وڈے سورمے ایتھے کئی آئے، کئی چلے گئے۔ ایہہ گل میری بنھ لے پلے، جتنا ای تے ہرنا سکھ۔ عورت اک وفا دی پتلی، ظلماں اگے کندھ وی اے۔ مرزا پیار دی کھیتی اتے بدل بن کے ورھنا سکھ۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ سچ سدا ہی زندہ رہنا، باقی کوڑ کہانی۔ مالک مکان نے چنگی نہیں کیتی بھائیو میرے نال، کرایہ نہیں سی ایس مہینے، کھوہ کے لے گیا بال۔ جو جو ایتھے ہوندا پیا اے، سن لو میری زبانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ سچ سدا ہی زندہ رہنا، باقی کوڑ کہانی۔ راشیا رشوت خورا، تینوں رب دی وجے مار۔ سکھ دا ساہ نہ آوے شالا، ہوندا پھریں خوار۔ ذلیل کمینہ آکھن لوکی، تینوں شرم نہیں آؤنی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ سچ سدا ہی زندہ رہنا، باقی کوڑ کہانی۔ چودھری نمبردارا، تینوں ڈاڈھی چڑھی خماری۔ دھکے دے نال کھوہ لویں توں ماڑے دی پونجی ساری۔ ات خدا دا ویر توں چھڈ دے سبھے کم شیطانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ ملاوٹ کرن والے پکے ویری دشمن سب دے۔ وچوں منکر اتوں مومن، ایہہ بندے نہیں رب دے۔ ایویں ددھ دی قسماں چکدا، ددھ وچ پا کے پانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ بڈھی مائی نوں اماں کہنا جرم جے 302۔ بڈھی مائی نوں اماں کہنا جرم جے 302۔ کدی وی ایسی غلطی کر کے نیڑے نہ کھلو۔ عورت عمر تھوڑی دسدی، بھاویں بن جائے نانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ سچ سدا ہی زندہ رہنا، باقی کوڑ کہانی۔ ٹی وی، کیبل تے انٹرنیٹ نے گھر گھر دھم مچائی۔ ویکھ ویکھ کے ساری دنیا ہو گئی اے شدائی۔ سچ سیانے کہہ گئے نیں، تند نہیں وگڑی تانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ کسے دکان تے میں نہیں جانا، سب سودے نیں مہنگے۔ ہن کسے دکان تے میں نہیں جانا، سب سودے نیں مہنگے۔ سرخی، پوڈر، جھگا، چنی، بھاویں لے لو لہنگے۔ مہنگائی دا سوچ سوچ کے بڈھی ہوئی جوانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ ہر کوئی اک دوجے دے یارو نال بہانے کھہندا، ہر کوئی اک دوجے دے یارو نال بہانے کھہندا، اپنے آپ نوں ہر کوئی سچا، ہور نوں جھوٹا کہندا۔ جتھے ویکھو اوتھے پئی اے پانی وچ مدھانی، سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ سچ سدا ہی زندہ رہنا، باقی کوڑ کہانی۔ پولیس والے تاں ڈھیر ہی چنگے، ستھری خدمت کردے، پنج چھتراں دا اک ہی گندے، رب کولوں نہیں ڈردے۔ سچی گل نہیں دل وچ رہندی، مرزا خصماں خانی۔ سب کجھ ایتھے رہ جانا، ایہہ ساری دنیا فانی۔ سچ سدا ہی زندہ رہنا، باقی کوڑ کہانی۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس، سانوں تاں انج لگدا کٹی جانے آں پردیس۔ بے پناہ قربانیاں دے کے جیہنوں اساں بنایا اے، سارے ایہنوں لٹ لٹ کھا گئے، کی چاچا کی تایا اے۔ نہ کوئی تھلے چادر رہ گئی، نہ کوئی اتے کھیس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس، سانوں تاں انج لگدا کٹی جانے آں پردیس۔ ہر کوئی غم دی سولی چڑھیا، نت ہی جیوندا مردا اے۔ ساڈی چار دیواری اندر خوف تے پہرا ڈردا اے۔ ہر کوئی غم دی سولی چڑھیا، نت ہی جیوندا مردا اے۔ ساڈی چار دیواری اندر خوف تے پہرا ڈردا اے۔ دکھ سانوں چمبڑ گئے نیں جیویں لسوڑا لیس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس، سانوں تاں انج لگدا کٹی جانے آں پردیس۔ سیاستدان سب نورا کشتی کر کر دنگل لاؤندے نیں، اک دوجے دے دشمن بن بن سانوں ایہہ وکھاؤندے نیں۔ نت ہی نواں پواڑا پاؤندے، نویں بنا کے بھیس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس، سانوں تاں انج لگدا کٹی جانے آں پردیس۔ بمب دھماکیاں نال بابا جی ڈھیر لاشاں دے لگدے نیں۔ بمب دھماکیاں نال بابا جی ڈھیر لاشاں دے لگدے نیں۔ ہر اک گلی محلے دے وچ ہڑھ ہنجواں دے وگدے نیں۔ ایہہ ظلم ہن لما ہویا جیویں دیوانی کیس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس۔ مداری باہروں ون سمنے آن تماشا لاؤندے نیں۔ پتلی وانگ نچا کے سانوں اپنا جی پرچاؤندے نیں۔ مداری باہروں ون سمنے آن تماشا لاؤندے نیں۔ پتلی وانگ نچا کے سانوں جی اپنا پرچاؤندے نیں۔ ہر کوئی اک دوجے توں اگے لائی جاندا اے ریس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس۔ ویریاں ایہنوں چار چفیرے رل کے گھیرا پایا اے۔ جیہڑا کوئی سی سجن بیلی، اوہ وی اج پرایا اے۔ دشمن ایتھے سجن بن کے پھرے وٹائی بھیس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس۔ اس دھرتی دے سب وڈیرے کم وگاڑی جاندے نیں۔ ساڈے باغ دے مالی ساڈا باغ اجاڑی جاندے نیں۔ ایہناں ہتھوں ہر کسے دے دل نوں لگی ٹھیس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس۔ کئی جنگاں کشمیر توں لڑیاں، مسئلہ حل نہ ہویا اے۔ اٹھے پہر گوانڈھی ساڈے بڑا ہی اک چویا اے۔ جیکر نس دے ٹھل نہ پائی، باز نہیں آؤنا ایس۔ بابا قائد اعظم، آ کے ویکھ لے اپنا دیس، سانوں تاں انج لگدا کٹی جانے آں پردیس۔ رشوت دا کوئی ریٹ نہیں ہوندا، منہ ہوندا پر پیٹ نہیں ہوندا۔ کھا جاندی اے ہر شے وزنی، فیر وی اس the wait نہیں ہوندا۔ نوکری جے سرکاری ہووے، تنخواہ وی چوکھی ساری ہووے، رشوت لواں تے کوئی نہ پچھے، نال وزیراں یاری ہووے۔ میں جناب اعلیٰ اپنے سارے سنن والے دوستاں نوں ایہہ پیغام دینا اے کہ اس جیہڑا ایہہ پروگرام اے، ایہہ کاشف بھائی صاحب، بھائی جان، ساڈے بہت پیارے متر، ایہہ جیہڑا ایہناں نے ایہہ مشن شروع کیتا اے، ایہہ کمال دا کیتا اے۔ ایہہ بڑا، میں کہنا کہ میں تاں بہت ہی خوش ہاں۔ تے دیس پردیس 21 نمبر ایہناں نے جیہڑا جرمنی توں شروع کیتا اور اوتھے ویکھو کتھے بیٹھ کے پنجابی نوں فروغ دے رہے۔ تے ایہناں دا پروگرام لازمی سنو تے سانجھ پایا کرو۔ جو کجھ وی تسیں لکھدے آ، بلکہ فروغ ہوندا اے، ایہہ توں حوصلہ ودھدا اے۔ تسیں، میں تاں کہنا ایہہ ہر کسے نوں شاعر بنا رہے، کمال دی گل اے۔ جیہڑا پروگرام سنے گا، اوہ لازمی شاعر بنے گا، ہیں؟ اوہنوں شوق پیدا ہو جائے گا شاعری کرن دا۔ تے شاعری اک، مطلب کہ ایہہ بہت اعلیٰ چیز اے، ایہدے نال بڑی عزت ملدی اے، فروغ ملدا اے اپنا عزت نوں۔ ایہہ بڑے مطلب کہ ادب دے نال بندہ منسلک رہندا اے، اچھے لوکاں دے وچ بہن اٹھن ہو جاندا اے، اچھے لوکاں نال تعلقات پیدا ہو جاندے آ۔ ایہہ ایسی چیز اے۔ تے ایہنوں تسیں جناب اعلیٰ، ایہہ جیہڑا ایہناں دا ٹی وی پروگرام اے، ایہناں دا ریڈیو جیہڑا اے نا، ایہہ جو کجھ وی ایہہ اپنا مشن جاری رکھیا اے، ایہدے ول نظر رکھو، ویکھو ایہنوں، بلکہ چیچا 6 توں لے کے 8 وجے تیکر جیہڑا ایہناں دا پروگرام اے نا روزانہ، ایہنوں تسیں چھڈنا نہیں گا، دیکھنا اے۔ میں تاں بھائی دیکھاں گا، سدھی گل۔ جی، ٹھیک۔ رب راکھا۔ سارے متراں نوں میرے ولوں سلام۔